حضرت امیر حمزہ فرماتے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخیں نکل گئیاں کہن لگی کعبے کھلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے آیا ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے جو کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھدہ نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ ہوگا لوگ یتیم سمجھ کے نہ وار دیں آج کدے میری بھی ماں زندہ ہوگی انج کلیاں نکران چھ بے کے نہ روندا پر آج میرا یپو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشا کون کرے اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك إلي المصير فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا نبی موسیٰ کلیم فرما دے نہیں پاپے نے اشارہ کیتا بندہ دا ٹکڑا زمین دے آگیا زمین دے آگے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ کہ جو سواری آگئی ہے اللہ دے نبی موسیٰ فرما دے میں نو پہنا دے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہیں کنہ کو اللہ نو راضی کر لے آئی بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا ہے پاپے دیاں چیخاں نکل گئیاں کہن لگا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیانی عرض کردہ سونے آؤ جدوں میں جوانے ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ماں دی خدمت کردہ رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی تھی سونیا جڑے میرے ماں دایا آخری بیلا آیا اماں نے فرمایا پتر آیا جا ذرا جاندی کی واری ماں دے سینے نال لگے جاؤ میں نیلی چھت والے نہ دو گلاں کرنی آنے عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کی تھی ربا میں ٹر چلیاں میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں نے میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں یا اللہ میں کوئی دعا کرنیاں 20 سال میریاں مندہ رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندہ ماں کائنات دی عظیم ہستی اللہ رب العزت نے انبیاء کرام علیہ السلام نو مبعوث فرمایا تو ایک نبی ایسے نے کہ جنہ دا باپ کوئی نہیں یعنی حضرت عیسیٰ علیہ السلام ماں انہ دی بھی ہے کائنات دے اندر ایک ایسی عظیم ہستی ماں کہ رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام نو
مبعوث فرمایا تو 6 سال دی عمر میرے ناک آقا علیہ السلام دی ہوئی تے ماں دا انتقال ہو گیا. ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری. کوئی اپنی پتر نہ پیار کر دے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاتی ہے. امام بہقی فرماتے ہیں کہ نبی کریم نے عشاء دی نماز پڑھائی. صحابہ با رخ انور کیتا تو صحابہ نے دیکھا نبی کریم دیا اکھیاں چے چھم چھم اتھروں دی کتارے. صحابہ جڑے یار دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دے دے او محبوب دے اتھروں کدوں ویکھ سکدے سن. عرض کی تھی یا رسول اللہ کسے دکھ دیتا ہے تکلیف دیتی ہے سانو فرماؤ اسی پتر تواڑی زلفان دے کھڑلا تو وار دئیے. میرے آقا نے فرمایا صحابہ میں نو کسے کوئی دکھ کوئی تکلیف نہیں دیتی. عرض کی تھی یا رسول اللہ روندے کیوں ہو؟ فرمایا میں نو میری ماں دی یاد آ رہی ہے, میری امی یاد آ رہی. میرے آقا نے فرمایا صحابہ آج میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے. عرض کی تھی یا رسول اللہ آج کی جی کر رہے. میرے کریم نے فرمایا جو میرا دل کرنا میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لما او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوئے تے اچانک میری ماں دی آواز آوے وے پتر محمد میری گل سن جا. فرمایا میں محمد دا جی کر دا کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں. آج میری ملت دے نوجوانوں آج ماں دی تے باپ دی عظمت نو بیان کرنا معاشرے دے اندر محافل دے اندر بہت ضروری ہو گئے. کیونکہ میرے کھل آکے مائیاں بڑیریاں آکے جدو کہتی ہیں نا آسی صاحب میں نو تویز لکھ دیو میں نو کو وظیفہ دسو میرا پتر میں نو بلاندہ نہیں. مائی بڑیری ایک دن میرے کو ڈاکٹر صاحب آگئے تھے کہنے لگے آسی صاحب میرا پتر 6 مہینے ہو گئے نا سعودی عرب گئے میں نو فون نہیں کردہ تے میں نو کو تویز لکھ دیو کہ میں نو فون کرے. تے رو کے کہنے لگے آسی صاحب جدو سکول جاندہ سی نا تے میرے پنڈ دے بار قبرستان سی تے میں سارا دن قبرستان چو بیٹھی رہتی سان. آن جان والے میں نے پوچھ دے سن کہ تھے کیوں بیٹھی ہیں تے میں کہندی سا اس رات میرے پتر نے واپس آنا ہے. میں سارا دن گاؤں دے باہر بیٹھ کے قبرستان چو پتر دیا اڈیکا کر دی سا وہ پتر اج میں نو بلاندہ ہی نہیں تے میں نو فون نہیں کردا. تو لہذا جو معاشرے دے اندر اس چیز دی ضرورت ہے کہ ماں تے باپ دا ادب تے احترام تے انہاں دی عظمت نو اپنی محافل چ بیان کیتا جائے. تو آئیے میں چاہوں احادیث اور چند باتاں آج تانوں عظمت والدہ دے حوالے نال عرض کراں. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دے ایک جز پڑھیا. رب تعالیٰ نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا میں تہاڈا پروردگار میں تہاڈا پالنہار میں تہاڈا رب. حکمن وصیت کرنا کہ عبادت میری کرے آجے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرے آجے. قرآن مجید چا اللہ بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو. بیٹا شام نو آکے تے اپنی ماں دے قدم دباوے ابو دے ہاتھ دباوے ابو دا سر دباوے تو کیا پتر اپنے ماں تے باپ تے احسان کر رہے ہیں؟ اللہ نہ کرے اگر ماں پہ بیمار ہو جاؤں تے بچہ اپنے ماں پہ دی تیمارداری کرے انہاں دی دوائی دا انتظام کرے تو کیا وہ اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں. پھر اللہ قرآن چ بار بار کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو. وہ کیڑا احسان ہے جڑا ماں پہ تے اولاد کر سکتی ہے؟ اصل وچ قرآن مجید چ اللہ نے فرمایا هل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تائیں جڑے تیرے والدین نے تیرے تے احسان کیتے نا ان احسانات دا بدلہ دیتے ہن ماں پہ تے احسان کر رہے. معلوم ہویا کہ اولاد کتنی بھی اپنے ماں باپ دی خدمت کرے ماں باپ تے اولاد دا کوئی احسان نہیں کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ پہ ادا کرتی ہے. اب یہ سوال ہے کہ کیا اولاد اپنے ماں باپ دے احسان دا بدلہ ادا کر سکتی ہے؟ ایک نوجوان وڈیری جی مائی نو بٹھا کے کدے آتے تھے کعبے دا طواف پہ کراوے. اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا کعبے دا طواف کر رہے ان نبی پاک دے صحابی نے حضرت عبداللہ بن عباس اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ قرآن مجید دے پہلے مفسر ترجمان القرآن
انہوں خیال آیا کہ نبی پاک دے صحابی نے نکلو مشورہ نہ لوا تے مسئلہ نہ پوچھ لوا. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی یہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ایک گاؤں دے اندر ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے کہ میں کعبے دا طواف کر کے آؤں. حضور میں اپنی ماں نو اپنے کندھیاں تے بٹھایا تے 6 میل انہاں پتھراں تے چل کے آیا جڑے عرب دے گرم پتھر انہاں تے گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے. حضور میں انہاں گرم پتھراں تے چل کے آیا تے آ کے میں ویکھو ماں نو کعبے دا طواف کروا رہا تے کیا اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی لجپال میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. آپ نے طواف کعبہ کر دیا. فرمایا سن پھر میرا فتویٰ. فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چھٹکیاں جو ایک چھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری بچپن چ ماں نے دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تے ماں دے سارے حق کون ادا کرے؟ ماں پیاں تے احسان کون کرے؟ اولاد تے اپنے ماں باپ دے احسان دا ایک دا بدلہ بھی ادا نہیں کر سکتی. اللہ قرآن جو فرما رہے انہاں دے احسان دے بدلے دے ہن انہاں تے احسان کریا کر تے احسان جتلاویں نہ کیونکہ اج تے تیرے اپنے احسانہ دا بدلہ ادا نہیں ہو رہا جڑے تیرے ماں باپ نے تیرے تے احسان کیتے. پڑھیے قرآن بھائی اچھا بولو سبحان اللہ. نہیں میں نواز نہیں آئی میں فیصلہ بات محسوس نہیں ہو رہا کہ میں آیا بھائی. ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. نال دے بیلی دا بھی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. سنیے قرآن اللہ قرآن مجید نے جواب دے اندر کیویں کتھے کتھے ذکر فرما رہا. اللہ رب العزت نے قرآن مجید دی متعدد آیات بینات دے اندر اسے مضمون بار بار بیان فرمایا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. 4 آیات پڑھیاں. چاروں آیات اللہ نے پہلے اپنا تے نالی ماں پیاں دا ذکر فرمایا. نالے اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں کے باپ تے احسان کرو. میرا دل کرتا میں تانوں 3 باتاں عرض کراں. ایک بیٹے اس درویش کوئی بات نہیں اینو درویش نو نہ کسی طریقے سٹیج تے لے آؤ. آج ہمارے ایتھے آ کے نوجوانوں اللہ نے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن پہاڑاں چ سفر فرما رہے. اچانک اللہ دے نبی نو تھکاوٹ ہوئی تے عرض کی تھی تیرا نبیاں تھک گیا سواری عطا فرما. اللہ نے فرمایا اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ میرا ایک ولی بیٹھا ہے اودے کول جا کے سواری لے لو. حضرت موسیٰ کلیم جدوں پہاڑی دی اوٹ وچ گئے نا ایک درویش ایک بابا بیٹھا اکھیاں بند تے تسبیح پہ پڑھدا تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے. الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. اودیاں اکھیاں بند تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے. حضرت موسیٰ کلیم فرماتے نے بابا السلام علیکم. بابے اکھ کھول کے موسیٰ دا چہرہ ویکھیا تے کہنے لگا وعلیکم السلام. موسیٰ بیٹھ جاؤ. آپ فرماتے نے بابے اکھیاں بند کر لیاں تے مینوں خیال آیا اے بابے نو میرا نام کنے دسیا ہے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں تہاڈا نام نہیں دس سکدا.
اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند کیتیاں تے تسبیح پہ پڑھ دے. حضرت موسیٰ کلیم فرماندے نے میں دائیں بائیں دیکھیا, لیندا چڑھدا دکھن پہاڑ دیکھیا کہ ایتھے پنڈ کوئی نہیں, گرائیں کوئی نہیں, چک کوئی نہیں, آبادی کوئی نہیں, بستی کوئی نہیں, شہر کوئی نہیں. اے بابا سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا اکھ کھول کے کہندا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تانوں تے سواری چاہیے نا. اتنا کہہ کے بابے پھر اکھیاں بند تسبیح پہ پڑھ دے. حضرت موسیٰ کلیم فرماندے نے مینوں خیال آیا اے بابا میرے دل چ چھاتیاں پہ مار دے, اینوں کون پہ دس دے؟ میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو, تسی اکھ دے نور نال ویکھدے ہو او رب دے نور نال ویکھدا ہے. مولانا روم فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے. ولی لوگاں دے دل چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے. کلام باہو سنا دیا. لو جی بیٹا کہندا کلام باہو سنا دیو. اے جڑا دل دی اکھ ہے اے دے متعلق چلیے پیر باہو دے دربار ہوتے نہیں بولے سبحان اللہ. جتنا میں تھکیا نا تو انہوں پتہ لگ جائے نہ اگر یقین کرو تو میں اکھ واسی سا نہ تقریر کرو تے میری جگہ کوئی ہور ہوندا تے یقین کرو تو بس گر گیا ہوندا. رات میں ایک تقریر عارف والا کی تھی, دوسری تقریر میں بورے والا کی تھی دہاڑی. اتھو ٹوریا تقریباً 10-11 بجے گھر صبح پہنچیا, تھوڑا جا آرام کر کے مہمانوں سارا دن ملیا. ان میں ایک تقریر ستیانے دے قریب کر کے ہن تواڈے کول آ رہا. صبح 2 تقریراں مجھے سیال کو جا کے بھی کرنیاں اور آرام دا ٹائم بھی نہیں مل رہا. جسم سے عجیب طرح دی درد اور عجیب طرح دے ماحول. بہرحال میرا دل کہ میں بھائی ظفر اقبال جڑیا سارا سال میں نہ محبتاں کر دینا, میں انہاں محبتاں دا کوئی بدلہ تے نہیں دے سکدا, میں انہاں دا شکریہ ادا کر سکنا. تسی سبحان اللہ فرماؤ, یقین کرو میری تھکاوٹ اتر جاوے. سریلے لوگاں دا شہر ہے فیصل آباد. اچھا بولو سبحان اللہ. عارفہ دے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا سمجھ روٹو گیا. کون دلا دیا جاوانے او بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بلجے محالے او جادہ طبق دلے آئے دے اندر رب تبواگن دانے او جم جم جیوے میرا مرشد باہو جڑا دل دی رمض پچھانے. میں معذرت خواہ ہاں, میں سمجھے شاید بھائی جان چلے گئے ساڑھے نقیب ملت اسلامیہ میرے برادر مکرم و محترم اور سچا نگینا اور حقیقت جو سچا نگینا یقین کرو. اور میں سمجھنا کہ فیصل آباد دا فخر تسی فخر کرو نا, اس نوجوان ہوتے ناز کرو تے ایسا سچا نگینا اللہ نے توانو عطا فرمایا. اللہ کریم انہوں نے عمر خضری عطا فرمائے, اللہ تعالیٰ لمبی زندگی عطا فرمائے. ملک پاکستان دیاں مرکزی محافل جڑیاں اور انہاں دی ساری زندگی آپ نے اس تو بیشتر الحمدللہ نقابت فرمائی اور بہترین اپنا نام پیدا کیتا. فیصل آباد دی سرزمین تو اٹھے تو پوری دنیا چے کا نام بنایا. میں دعا گو ہاں کہ اللہ کریم آپ نے مزید اس طرح نوازے. میں سمجھا تھا شاید چلے گئے تو میں اس واسطے نام نہیں لیا. گرامی قدر حضرات, جم جم جیوے مرشد باہو دل دی رمض پچھانے. بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے کہنے لگا نبی اللہ سواری آ جائے. فرمایا آ جائے. بابے نے آسمان بل ویکھیا تے فضا چ ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا. اس بابے نے اس طرح کر کے نا تے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا.
انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین دیا جا، زمین دیا جانا دے نبی موسیٰ کلیم فرما دے نہیں. پاپے نے اشارہ کیتا بندہ دا ٹکڑا زمین دیا گیا، زمین دیا کے گھوڑا بن گیا. عرض کردہ نبی اللہ کہ جو سواری آ گئی ہے. اللہ دے نبی موسیٰ فرما دے نے میں نو کہنا دے بھول گیا. فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہیں، کنہ کو اللہ نو راضی کر لے آئی. بدنا دے ٹکڑے زمین تے بلا لینا ہے. پاپے دیاں چیخاں نکل گئیاں. کہنے لگا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے، نہ میرے جگراتیاں دا کمال ہے، نہ میریاں تسبیحاں دا کمال ہے. فرمایا بابا شانہ کتھوں لیانی. عرض کردہ سونے جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی. میں کچھ نہیں کیتا، ماں دی خدمت کردہ رہا. میں 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا. عرض کی تھی سونیا جڑے میرے ماں دا آخری ویلا آیا. اماں نے فرمایا پتر آیا جا ذرا جاندی کی واری ماں دے سینے نال لگ جاؤ. میں نیلی چھت والے نہ دو گلاں کرنیاں نے. عرض کی تھی سونیا میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا. میری اماں نے عرض کی تھی ربا میں ٹر چلیاں، میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں نے، میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں. یا اللہ میں کوئی دعا کرنیاں. 20 سال میریاں مندہ رہا ہے، جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندہ مندہ رہا تو اے دیاں مندہ رہا. عرض کردہ سونے اس دن تو بعد میں جڑی دعا کی تھی رب نے کوئی قبول کر لی. کہنے لگا سونے میں ماں دے سینے تے لیٹے تے میری ماں دعا کی تھی تے میری ماں دی روح پرواز کر گئی. فیصلہ بعد دے نوجوانوں مرنا سارے نے، پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، کدی کسے دی ماں نہ مرے. جا پوچھ کسی اس کو لو جدی ماں مر گئی. عید آنی ہے نا، دیکھا جی عید والے دن سارے زمانے نے نوے کپڑے پا کے خوشیاں منا دے اپنے تے جنہ دیاں ماما ٹر گئی. انہیں عید والے دن عید دی نماز پڑھ کے تے قبرستان جا کے ماما دیاں قبران تے بیٹھ کے روک دیا. سارے زمانے نے خوشیاں منانیاں تو ماں پہ دیاں قبران تے بیٹھ کے روکتے نے جنہ دیاں ماما ٹر جاتی. انہوں نے کوئی خوشی نہیں لگ دی، انہوں نے کوئی عید نہیں لگ دی جدو ماں ٹر جاتی ہے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باولے جد گودی لیتے مل جائے کل خزانہ ماں باج محمد بخشاؤ اس سارا جگ ویرانا. اے ماں باج محمد بخشاؤ اس سارا جگ ویرانا. میاں صاحب فرماتے نے ماں مرے تے ماں پہ مقدے پیر مرنے کند خالی. اے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی. ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے. نبی کریم میری پہاڑ تے بیٹھے ظالم کونوں دی گزریا جو نے ویکھیا محمد کلے بیٹھے انہوں نے دور تو پتھر مارے میرے نبی تے پیشانی تے لگے.
واہ کریمہ تیری کرم تو صدقے میرے نبی نے کدے پتھر مارن والے بل مڑ کے نہیں بیٹھیا کدرے شرمندہ ہی نہ ہو جاوے ابو جہل نے پتھر مارے تے نبی کریم روندے روندے کعبے دے اندر آئے کعبے جا کے نہ تے کعبے بل وے کے میرے نبی رو کے بس انہا یا کہ انما اشکو بسی و حزنی الاللہ فرما کنوں جا کے دکھڑے سناما تینوں سنانا ہے سورا دن میرے نبی کعبے بل وے کے روندے رہے شام دا بیلا تے چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی حضرت امیر حمزہ فرماندے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخ نکل گئیاں کہن لگی کعبے کھلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے آیا ابو جہل نے ماری آئے چاچے تا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سرے جو کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آ گئی کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھدہ نبی کریم نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ ہوگا لوگ یتیم سمجھ کے نہ وار دے آج کدے میری بھی ماں زندہ ہوگی انج کلیاں نکران چھ بے کے نہ روندا پر آج میرا ابو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی اے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی میں اکثر ایک گل سنانا میرے کو کہ وڈیرے جب بابا جی ایک دن بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری جی کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر صاحب سے میری دکھا چ گزر گئی تے غربت چ گزر گئی پر پتر جوان ہوئے نے تو کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ ٹوٹ گیا تو رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے کرم ہو گئے نے اللہ نے میرے تے بڑا فضل کر دیتا میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب دے بڑے کرم نے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں بابا جی رو کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں اور کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہون ماں ہوئے کدے ہون ماں ہوئے کوٹھی وے جانا تے سارے نظر ہوندے نے ماں نظر نہیں ہوتی دل کردہ کدے ماں ہوئے ماما نے جھڑکا مارن والے ہو پوچھ کسی اس کو جی ماں ٹر گئی اور رات نو سرانے چھ سر دے کے روم دے کوئی اونج بلاوے جی میں میری امی بلان دی سی کوئی اونج پیار کرے جی میں ابو جی گودی چھ لٹا کے پیار کر دے سی اٹور جاؤں تے پتے پھر لگ دے اپنی ماں دا عدب کر اپنے باپ دا احترام کر میں اکثر ایک گل سنانا ہر تقریر ہے کہ میرے سیالکوٹ دیکھ بہت بڑے خطیب گزرے تھوڑی کو گٹا دے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرما دے سن جب میں جلسے تے تقریر کرن جانا تو لوگ اشتہارات میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ اللہ علیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیر دی پر جدو ادھی رات ویلے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری بڑیری جی ماں جاگ دی ہوندی اے جلسہ سنن آئے ہو
تقریباً تسا 4 بجے گھر پہنچنا ہے تے جا کے ویکھو امی جاگ دی ہو گئی، ماما جاگ دی ہو گئی. میری ملت نوجوانوں میں 23 سال گزر گئے خطابت کرتے. میں 1999 پہلی تقریر کی تھی، بہت چھوٹا سارا سمے. میرا خاندان الحمدللہ خطیبات علماء دا خاندان سی. میں گھر بچوں اپنے والد گرامی کو سیکھیا، بچپن سے تقریریں کرنی شروع کی تھی. ان 23 سالہ دے اندر میں ہند سے دنیا گلی گلی پھر کے دیکھ لیا. میں روزانہ جدو گھر سیالکوٹ واپس جانا نہ تے میں مختلف شہرہ چو جانا تے مختلف گھر دے رات دا وقت ہوندا، کدے رات 2:30 بجے گھر پہنچنا، کدے 3 بجے، کدے صبح 10 بجے، کدے 11 بجے. سفر دی نوعیت ہوندی. میں اپنی زندگی چ ایسے ایسے رات نو منظر دیکھے نے سڑکاں تے. میرا ایک کلاس فیلو سی، دا نام سی منظور. میری گلی وچ رہندا تے میں بہت پرانی بات ہے، میں کسی پروگرام تو واپس آیا تے میں رات 2:30-3 بجے گلی چ گزریا تے اودی امی منظور دی والدہ جڑی نا او ساڈی ہمسائی مائی صاحبہ نا گلی وچ دروازے چ بیٹھیاں. سردی بڑی سی اس رات. میں گزردیا رک گیا تے میں آکھیا چاچی جی ماں جی رات نو گلی وچ خیریت نہ بیٹھو، گھر چ خیر ہے نا؟ او مائی صاحب بڑی سادی جیاں سن، کہنے لگی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا، آج انہیں فیکٹری کھولے اوپر ٹائم لگانا سی. سردی پڑی سی مگر مائی گلی وچ بیٹھی ہے رات نو. اس ماں نو اپنے منظور دے بغیر سکون نہیں پیا ملتا. انہوں گرم بستر چ نیند نہیں آ رہی، سارے ستے میں. وہ دروازے چ گلی چ بیٹھی ہے کیونکہ وہ دا منظور نہیں آیا. ماما نو ڈانٹن والے ہو تے ماما نو اکھیاں کڑ کے تے ماما نو چھڑکا مارن والے ہو. تانوں نہیں پتا تہاڈی ماں نے تانوں کیویں پالیا تے تہاڈی ماں دے اندر تہاڈے واسطے کیویں تے جذبات ہیں. ڈاکٹر صاحب میں رحیم یار خان دے علاقے اکثر جاندا سا تو 8-10 دن میرے سفر چ گزر جانے اس علاقے. میں جس گھر میں رہندا سا قیام کرنا کو 2-4 دن تو اس گھر دا جڑا مالک سی دا نام سی بابا محمد یعقوب. اس بابے دی عمر تقریباً 80 سال سی. او دا وڈا بیٹا جڑا سی وہ تقریباً 50-55 سال دا سی اس ویلے. ایک دن وہ جڑا بابے دا بیٹا سی نا 50-55 سال دا مینوں کہنے لگا آسی صاحب میں تانوں اپنی دادی نہ ملواواں. میں کہو تیری دادی زندہ ہے؟ کہنے لگا جی ماشاءاللہ میری دادی بھی زندہ ہے جی. وہ میں نے کمرے چلے گیا تو میں دیکھا تو بہت ضعیف ساری مائی صاحبہ وہ فوت ہو گیا. بابا یعقوب بھی فوت ہو گیا، اللہ انہیں درجات بلند کرے. وہ تقریباً 100-125 سال مائی صاحبہ دی عمر سی جدو میں انہوں نے زیارت کی تھی، دعا کی تھی. انہوں کو دعا لئی مائی صاحبہ کو. میں جدو کمرے چایا تو میں کہا مائی صاحبہ دی کو گل سناؤ. وہ مائی دا پوتا جڑا سی نا کو 50-55 سال دا میں نے کہنے لگا آسی صاحب ساڈی دادی دا اکلوتا پتر ہے ساڈا باپ. دادی ساڑی نو اپنے پتر نال اینا پیار ہے کہ مائی صاحبہ ساڑی کو 100-125 سال عمر ہے. ابو ساڑے دی عمر کو 80-85 سال ہے. پر آج بھی جب مغرب دی اذان ہوئے تے نکا نکا اندھیرا ہوئے نا تے ابو گھرنا نہ ہومن تے دادی سانو کھلون نہیں دین دی. کہندی پہ مڑے ہو جاؤ گے میرا کاکا ڈھونڈ کے لے آؤ، میرا کاکا ڈھونڈ کے لے آؤ. وہ 80 سال دا بابا تے ماں دا جب کاکا ہی ہے. کہندہ کسی دن آندھی طوفان چلے، ہوا تیز ہوئے، بارش ہوئے تے ابو گھرنا نہ ہومن ساڑی دادی نے سکون تے نہیں ہوتا. وہ پھر کہندی ہے جلدی کرو جاؤ سارے جنے تے میرے کاکے نو لب کے لے ہوئے. ماں نو آج بھی پتر بغیر سکون نہیں ہوتا. پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں تک لے جا بنائے. مولانا